سہارے ہمیشہ انسان نوں کمزور کردے نیں۔ بادشاہ سی تے اوہ باہر نکلیا پھرن ٹرن، تے جدوں واپسی آیا نا تے اپنے صدارتی دروازے توں انٹر ہون لگا نا، تے ویہندا سردی بہت زیادہ وے تے سیکیورٹی گارڈ جیہڑا نا سردی دے وچ بریک کپڑیاں دے وچ ڈیوٹی دے رہیا۔ بادشاہ نے اپنا گھوڑا کھلھار کے اوہنوں پچھیا بئی تیرے کول گرم لباس کوئی نہیں؟ اوہنے آکھیا، جی میں کئیاں سالاں دا ایسے لباس چ ڈیوٹی دے رہیا، میرے کول گرم لباس لین جوگی گنجائش کوئی نہیں۔ بادشاہ آہندا، توں ایتھے کھلو، میں جا کے تے اپنا نا کسے دے ہتھ گرم جوڑا تیرے واسطے بھیجنا واں تے اوہ پا لئیں توں۔ بادشاہ انٹر ہو گیا اپنے محل دے وچ۔ جدوں انٹر ہویا تے گرم محل سی، بادشاہ نوں چیتا بھل گیا باہر دا بئی میں باہر کسے نال وعدہ کر کے آیا۔ اوہ جیہڑا بندہ سی نا، صبح پتہ لگا کہ اوہ بندہ جیہڑا اوہ فوت ہو گیا، جیہڑا سیکیورٹی گارڈ کھلوتا سی۔ جدوں ویکھیا تے اوہنے نا کتے سردی دی حالت دے وچ تڑپدیاں ہویاں یا ٹھردیاں ہویاں آخری وقت دے وچ زمین دے اُتے اک نصیحت لکھی۔ آہندا، بادشاہ صاحب، میں کئیاں سالاں دا ایس لباس دے وچ ڈیوٹی دے رہیا ساں تے مینوں کدی ٹھنڈ نہیں سی لگی۔ اج تسیں مینوں سہارا دتا تے تہاڈے سہارے نے مینوں کمزور کر دتا ہے۔ اینی سردی لگی کہ میری جان لیوا ثابت ہو گئی ہے۔ مینوں اس گل توں ایہہ اندازہ ہوندا تے تہانوں وی میں دسنا چاہنا کہ اول تے کسے دے سہارے دی امید نہ رکھیا کرو۔ جیہڑے سہارے تے بیساکھیاں کسے دے موڈھیاں تے رکھ کے ہتھ چلن والیاں، ایہہ تہانوں کمزور کر دیندیاں نیں۔ ایہہ اندروں کھوکھلا کردے نیں کسے دے سہارے۔ اپنے سہارے تے اپنے بل بوتے تے کچھ کرو، نیک نیتی نال کرو۔ اگر تسیں کسے نوں سہارا دتا وے، لارا لایا، وعدہ کیتا وے، تے اوہدے تے ضرور پہنچیا کرو۔ اوہ سہارا ہو سکدا اگر تسیں نہ دیو تے اوہدی زندگی دی ختم ہو جائے، اوہدی آخری زندگی دے دیہاڑے چلدے ہون۔ اگر تہاڈے سہارے نال ہو سکدا وے کہ اوہدی زندگی بدل جاوے۔ مینوں امید ہے کہ تسیں وی کسے نوں سہارا دیوو گے تے آپ کسے دے سہارے تے نہیں رہنا۔ تے اگر توقع رکھنی ہے تے صرف اللہ دی ذات تے رکھنی ہے، اوہدے سہارے تے زندہ رہنا بس۔ میری اگر گل چنگی لگی ہووے تے شیئر ضرور کریو تے مینوں کمنٹس کر کے دسیو۔